دا ابو جہل چلدا چلدا ابو بکر صدیق دے بوے تے آ گیا ہے آ کے جناب الحاج ارشد اقبال سب دے رہے دستک ابو بکر دے دروازے نو ادر آواز آئی ملک قلب اے دروازے نو دستک دین والے کون پر آواز آئی کہ لگا میں عمر بن حشام ابو جہل لیکن تاجدار صداقت نقشبندیاں دے تاجدار سنیاں دے پیشوا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا جا جا میں دروازہ نہیں کھولدا صدیق دروازہ کیوں نہیں کھولدا آکھیا ہوے گا اے کافراں لئی نہیں کھولدا اے تے محمد دے عاشقاں لئی کھولدا اے دروازہ جڑے مصطفیٰ دے عاشقاں لئی کھولدا ہے انہیں آکھیا چل دروازہ نہیں کھولنا تھوڑا جا اوپن کری تیرے نال گل کرنا چاہا اے گل کیڑی اے گل بھی کسے بندے دی کرنا چاہا ابو بکر صدیق نے تھوڑا جا دروازہ کھولیا او باہر تے ابو بکر پاک اللہ فرمایا بوال کہنے لگا میں نو دستے سے اگر کوئی بندہ آکھے میں راتوں رات گیا مسجد اقصی دے اندر پھر سدرہ تے چلا گیا پھر لامکان تے چلا گیا پھر واپس بھی آ گیا حیرانگی علی گل کہندے نے کنڈی بھی ہل دی رہی کہندے نے پانی بھی چلدا رہیا کہہ رہا بندہ بستر بھی گرم رہیا ابو بکر تو من جائے گا بلال منزل وچ بیٹھنے والے سینہ ٹھنڈا ہو جائے گا ابو بکر نے آکھیا اگر کوئی تیرے میرے ورگا آکھے میں نہیں مندا ابو جہل نے آکھیا چل پھر ابو بکر جدا کلمہ پڑھنے او دا کلمہ پڑھنا چھڑ دے جدے گلی گلی گن گانے او دے گن گانے چھڑ دے چل جدے گلی گلی نغمے الاپنے او دے نغمے الاپنے چھڑ دے حافظ و بیان صاحبہ